نصیب فرمائے۔ دوستو جناب انہوں معلوم ہے کہ ماہ رجب المرجب شریف دا یہ تیسرا جمعۃ المبارک شریف ہے۔ پچھلے دو جمعہ دے اندر میں جناب انہوں دے سامنے معیار انسانیت دے سلسلے دے اندر گفتگو کی تھی۔ دوستو جناب انہوں یہ گل تھے خوب معلوم ہے کہ اس مہینے شریف میں نسبت رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ سرکار دے سفر معراج شریف دوستو جس طرح اس میں نبی علیہ السلام آپ سرکار دے معراج شریف دے سفر دے نال نسبت ہے، اسی طرح ہی اس مہینے شریف دے اندر مولا مشکل کشا رضی اللہ تعالیٰ عنہ آپ دی ولادت شریف بھی ہوئی، اور ساتھ ساتھ یہ بات بذہن چ رکھو اس مہینے شریف دے اندر سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار دا وصال شریف بھی ہوئے، یعنی اے عرس سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دا مہینہ شریف ہے۔ تو دوستو میں جناب رہے سامنے آج جس موضوع تے کلام کرنا چاہنا اور جنہی آخری میں مناسبت بیان کی تھی نا اسے نو سامنے رکھ دے ہویا کیونکہ اے سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ آپ سرکار دے عرس شریف دا مہینہ ہے، تو اسے مناسبت دے نال میں جناب انہوں دے سامنے سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ آپ دے کچھ فضائل مناقب عظمت و شان جو کہ بیان کرنا از حد ضروری ہے اہل سنت و جماعت دی عقیدے دی حفاظت دے واسطے، اور ساتھ ساتھ کچھ ہون والے اعتراضات انہوں نے جواب دین دی کوشش کرانگا۔ اللہ رب العالمین میں نے سمجھانے دی توفیق نصیب فرماوے اور جناب انہوں نے سمجھنے دی توفیق نصیب فرماوے۔ دوستو جمعہ شریف دا وقت انتہائی مختصر وقت ہوندہ ہے، خیر میں اپنے عنوان موجود طرفی متوجہ ہون لگ گیا۔ پہلی بات جس کا تو میں اپنی گل شروع کر لگیا اس نے انتہائی توجہ نال سماعت فرماؤ، بلا کسی خارجی تمہید دے ادھر ادھر گل جان دے میں اصل نقطے دی طرف متوجہ ہونا جناب نے توجہ نال سماعت فرماؤ۔ ادھر دیکھو سونا ہوئے سونا یا مثال طور تے کستوری، سونا ہے کستوری انہوں نے تولن واسطے کنڈے کچھ ہور ہوندے ہیں۔ میں جس گلوال جناب رہا لے کے جانا چاہنا بہت اہم بات ہے، پوری توجہ نال لکڑیاں تولنیاں ہونا، لکڑیاں تولنیاں ہونا کوئی وڈی آلہ شے نہ ہوئے، ادنا جی شے ہوئے، مثال دے طور تے لکڑیاں ہیں اونا واسطے یاد رکھو ترازو کچھ اور ہوتے، سونا کستوری ہے تولن واسطے ترازو کچھ اور، سونے چاندی واسطے اگر انہوں تولنا ہوئے نا اتھے دے رتی دے ماڑا جائے فرق پائے گیا نا، ماڑا جا فرق بھی بہت نقصان دے، اتھے ماڑا جا میری بات ہو سکتی ماڑا جا بالکل تھوڑا جا فرق یہ بھی نقصان دے، خطرے تو خالی نہیں، بڑا نقصان ہو جائے ماڑا جا دیکھو نا ہوندے واسطے کنڈے خاص کیوں ہوندے اگر ماڑا جا ماسا جا بھی فرق قیمتی دھات ہے، اگر تھوڑا جا بھی فرق پائے گیا نا تو بہت نقصان ہو جانا، بہت نقصان ہو جانا۔ لکڑیاں انہوں نے تولن واسطے ٹالا ہوندیاں نے ایویں ہے نا،
ادھر اگر کوئی پائیے دا 2 پا دا بلکہ ادھا کلو کیا مطلب یہ ہے پورا کلو 2 کلو بھی فرق پہ جاوے تو خاصا محسوس نہیں ہوتا. ایتھے رتیاں دے تول بھی پورے ہو رہے ہیں. ایتھے رتیاں دے تول بھی سونے ہو, رتیاں دے تول بھی, رتیاں دا گھاٹا وعدہ بھی برداشت. میری بات نو سمجھا, میں جس نتیجے تک لے کے جانا چاہنا اس نو توجہ نال سمجھو. ایتھے رتیاں دے تول بھی, ایتھے رتیاں دے ویکھو نا, رتیاں دے کمیاں بیشیاں بھی برداشت نہیں ہوندیاں. تاں کر کے سونا چاندی تول نہ ہوئے, اوتھے کنڈے کچھ ہور ہوندے نے. کستوری تول نہیں ہوئے, سونا تول نہ ہوئے, کنڈے کچھ ہور نے. اگر جے تساں لکڑیاں تولنیاں نے تے پھر لکڑیاں تولن واسطے کنڈے ہور ہوندے نے. ہن مثال دے طور تے کوئی بندہ سونے ہو اگر سونا ہے یا کستوری ہے انہوں تول میری توجہ اٹھتی ہے, ادھر ویکھو توجہ. ہن سونے ہو گل ہے سونا تولنا ہے, کستوری تولنی ہے تے تساں لے کے ٹور جاؤ لکڑیاں دی ٹال تے, لکڑیاں دی ٹال تے تساں سونا تولان واسطے ٹور جاؤ بھی سونا تولنا ہے, وزن کرنا ہے, وزن پورا ہے یا کمی بیشی ہے تے تساں ٹور جاؤ ٹالا ہوتے. اگلے آنکھنا یار تو سونے چاندی دی قدر نہیں کیتی, تو کستوری دی قدر نہیں کیتی, بلا کستوری دا تول ٹالا تے ہوتا ہے. توجہ, جڑیاں لکڑیاں دی ٹالاں ہوندیاں نے اوتھے کستوریاں دے تول نہیں ہوندے. اوتھے تے ماڑا جدھر ویکھو نا اوتھے تے بڑے کئی بار کلو دا فرق پہ جاندا ہے. تے اے جڑی سونا ہے ایتھے تے ایویں ماڑا جا رتی دا کمی بیشی بھی برداشت, کستوری رتی دی کمی بیشی بھی برداشت نہیں ہوندی. ہن ادھر ویکھو گل اے ہے اگر سونا ہے کستوری ہے چاندی ہے اونوں تولن واسطے تساں یاد رکھو ٹال تے نہیں جاندے. اگر ٹال تے جاؤ گے تے تساں قدر نہیں کیتی, تساں بے قدری کیتی ہے. ٹالاں تے لکڑیاں تلدیاں نے, سونے چاندی تے کستوریاں ٹالاں تے نہیں تلدیاں. میں مثال دیتی ہے پھیلا کے گل سمجھان دی خاطر. سونےو اللہ دے نبی علیہ السلام دے جڑے صحابہ کرام نے او انج سمجھو جویں سونا نے, او انج سمجھو جویں کستوری نے. انہاں نو تولنا ہوے, انہاں دے کردار نو تولنا ہوے, انہاں دی عظمت و شان نو تولنا ہوے تے سونیا ایک ہے تاریخ اور ایک ہے قرآن تے حدیث. تاریخ دا کنڈا انج سمجھو جویں لکڑیاں دی ٹال ہے, اوتھے تے بڑیاں کمیاں بیشیاں ہو جاندیاں نے, جھوٹیاں سچیاں سیر ویتاں وچ آ جاندیاں نے تے رل جاندیاں نے. سونیا ادھر ویکھ تے او ہے سونا چاندی تے کستوری, انہاں واسطے تاریخ دیاں ٹالاں نہیں ہون گیاں. تاریخ دا کنڈا انج سمجھو جویں ٹال ہے لکڑی دی. سونا چاندی انج سمجھو ادھر ویکھو او ہے سونا چاندی, اور قرآن حدیث سونا چاندی دا ہے ترازو. قرآن حدیث سونے چاندی دا ترازو ہے. تو سونےو جس وقت اسا تولنا ہے اصحاب پیغمبر دی شان نو, اسا تاریخ دے ٹال تے نہیں جانا, قرآن حدیث دے کنڈے تے جانا ہے. اسا انہاں دے واسطے معیار تاریخ دیاں دسیاں ہوئیاں جھوٹیاں سچیاں روایتاں دے نال قائم نہیں کرنا. اسا انہاں نو اس کنڈے تے تولنا ہے جس کنڈے تے نبی دے فرمان نے تولیا ہے, رب دے قرآن نے تولیا ہے. رب نے فرمایا وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى, جو مرضی پہ کرن میں سارے نالی جنت دا وعدہ کر لیا ہے. توجہ ہے نا, ذرا ذوق نال بولو سبحان اللہ. میری بات کو سمجھ رہا ہو نا؟ ہاں یاد رکھو تاریخ دیاں گلاں جھوٹیاں سچیاں جیویں ٹال ہوندی ہے لکڑیاں دی, اوتھے کمیاں بیشیاں برداشت 100 کمیاں بیشیاں برداشت ہو جاندیاں نے. ایویں جڑی تاریخ دی ٹال ہے نا, تاریخ دی ٹال, تاریخ دے اندر ول پوڑیاں گلاں جھوٹیاں سچیاں کو کیویں دی گل کو کیویں دی گل کو کیویں دی گل, پر جڑی قرآن حدیث ہے او تے پوری حفاظت دے نال ساڈے تک پہنچی ہے. قرآن ہے ایک ایک ایت, ایک ایک حرف, ایک ایک نقطہ, زبر زیر پیش دے اندر ماسا تبدیلی نہیں. نبی دا فرمان نے پوری حفاظت دے نال جدوں ساڈے تک پہنچے نے تے سونا تولن واسطے
کنڈا بڑا خاص قسم دا چاہیدا ہوندا ہے ایویں اصحاب پیغمبر دی شان نو سمجھن واسطے کنڈا تاریخ دا نہیں ہوے گا اساں انہاں دے بارے سوچ انہاں دے بارے نظریہ انہاں دے بارے عقیدہ او نہیں رکھنا جڑا سانو تاریخ دیاں کتاباں وچوں لبدا ہے اساں انہاں دے بارے عقیدہ انہاں دے بارے نظریہ انہاں دے بارے سوچ انہاں دے بارے خیال وہی رکھنا ہے جس سوچ خیال تے عقیدے دا حکم رب دے قرآن نے دیتا ہے نبی دے فرمان نے دی چھوڑیا ہے میری نہیں بات جناب اور سمجھ آئی ہے یہ نہیں آئی اور اے میں جناب اور مثال دیتی ہے اور ان دے مطابق ایک حدیث سنا لما اس نے توجہ نال سماعت فرماؤ ذرا ذوق نال بولو سبحان اللہ حدیث میں کتو سنان لگیا سیاہ ستہ سیاہ ستہ 6 کتاباں نے حدیث دیا ان دے وچوں ترمذی شریف اندہ لمبر تیسرے لمبر تے بندہ ہے اندہ درجہ تیسرے لمبر تے بندہ ہے ترمذی شریف دی روایت ہے میرے رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اللہ تعالیٰ دے پاک نبی جنہ دے بارے رب فرماندہ وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى ساڈا نبی اپنی مرضی نال نہیں بولدا ادوں بولدا ہے میں جدوں رب دا حکم آ جاندا ہے حضور پاک نے فرمایا اللہ اللہ اے حدیث تے لفظ سنے آجے اللہ اللہ اور رب تو ڈرے آجے اور رب تو ڈرے آجے اصحابی میرے یارہ دے بارے رب تو ڈرے آجے میرے یارہ دے بارے رب تو ڈرے آجے لا تتخذوہ غرضا بعدی خبردار انہوں نے میرے تو بعد اعتراض دا نشانہ نہ بنایا آجے فرمایا جو ہو جاوے سو ہو جاوے خبردار فرمایا اللہ اللہ اصحابی فرمایا میرے یارہ دے بارے رب تو ڈرے آجے پتہ لگیا جیرا نبی علیہ السلام دے یارہ دے بارے زبان کھولے رب تو ڈرن والا نہیں جیرا رب تو ڈرن والا ہوئے گا وہ اپنی زبان نو چپ رکھے گا ہاں وہ جو مردی پہ کرنا اسا انہاں دے اعتراض نہیں کرنا انہاں دے بھراواں دا معاملہ سی وہ بھراواں دا آپس دا معاملہ سی اسا انہاں نو سلام بھی کرنا ہے تو انہاں دا عزت و احترام بھی کرنا ہے میری بات نو سمجھ رہا ہوں نا میں بڑی اہم بات جناب رہا ہوں سمجھانا چاہنا توجہ پہلی گل حضور نے کیا فرمایا اللہ اللہ فرمایا رب تو ڈریا ہے کس معاملے دے اندر رب تو ڈریا جے فرمایا اصحابی میرے صحابہ کرام دے معاملے دے اندر کیا کریا جے میرے صحابہ کرام دے معاملے دے اندر تساں اللہ تو ڈریا جے خبردار انہاں دے بارے زبان نہ کھولیا جے انہاں دے بارے زبان نو حرکت نہ دیا جے جدو جو ذکر کریا جے چنگا ہی کریا جے تعریف ہی کریا جے انہاں دی عظمت و شان ہی بیان کریا جے مگر خبردار انہاں دے بارے زبان نہ کھولیا جے انہاں دے بارے زبان دے وچوں برا کلمہ نہ بولیا جے لا تتخذوہ غرضا بعدی میرے تو بعد انہاں نو اعتراض دا نشانہ نہ بنایا جے او جو کر گئے سو کر گئے تانوں اون دے نال کی غرض لگے میں جانا تے میرے یار جانن میں جانا ہے کدا پیار ہے میں جانا تے میرے یار جانن میں اپنے آپ انہاں دا جواب دے لواں گا تساں انہاں دے در پے نہ ہویا جے تساں انہاں دے بارے زبان نہ کھولیا جے میرے نبی نے فرمایا فمن احبہم فبحبی احبہم فرمایا جیڑا بھی انہاں نال پیار کرے گا میں محمد دے پیار دی وجہ نال پیار کرے گا فرمایا ومن ابغضہم فببغضی ابغضہم فرمایا جیڑا انہاں نال بغض رکھے گا او میں محمد دے نال بغض رکھن والا میں محمد دے نال بغض ہے تا نبی دے یارہ دے نال بغض پر رکھدا ہے میرے نبی علیہ السلام نے علامت نشانی بیان فرمائی فرمایا ویکھنا ہوئے اے فلاں بندہ میرے نال پیار کرتا ہے یا میرے نال بغض رکھدا ہے ویکھ لویا جے میرے صحابہ میں اپنے صحابہ نو رب دے پیار واسطے کسوٹی محمد پاک دی ذات ہے رب دی قدر کرن والا رب نال پیار کرن والا محبوب خدا نال ضرور پیار کرن والا ہوئے گا اور محبوب خدا نے اپنے پیار واسطے اپنی محبت واسطے اپنے احترام واسطے اپنے اکرام واسطے اپنے ادب واسطے اپنی تعظیم واسطے معیار کنہاں نو بنایا معیار اپنے یاراں نو بنایا فرمایا جیڑا انہاں نال پیار کرے گا میں محمد دی محبت دی وجہ نال میں محمد دے پیار دی وجہ نال پیار کرے گا میرے نبی نے واضح نشانی بیان کر دی تھی کہ اگر تسا سمجھنا ہوئے جاننا ہوئے کہ فلانا بندہ محمد پاک نال پیار کردا ہے یا نہیں کردا تسا اون دے سامنے میرے یاراں دا نام لوے آجے اگر یاراں دا نام لین دے نال سڑ جاوے تے میں محمد دے نال بغض رکھدا ہے اگر میرے یاراں دا نام سن کے ٹھر جاوے تے سمجھیا جے میں محمد دے نال پیار رکھدا ہے میری بات سمجھ آ رہی کہ کوئی نہ آ رہی فرمایا تساں معیار کسوٹی معیار اور کسوٹی کنہاں نو بنایا گیا معیار اور کسوٹی بنایا گیا حضور دے یاراں نو فرمایا فمن ابغضہم فببغضی ابغضہم فرمایا جڑا انہاں نال بغض رکھے گا جڑا انہاں نال عناد رکھے گا فرمایا میں محمد دے بغض دی وجہ نال انہاں نال بغض رکھے گا فرمایا
میں محمد دے نال بغض ہے تے تا میرے یاراں نال بغض ہوئے گا۔ ہن پتہ لانا ہے اے بندہ نبی نال بغض رکھدا ہے یا پیار رکھدا ہے۔ اون دے سامنے حضور دے یاراں دا ذکر ہوئے، ابو بکر و عمر دا ذکر ہوئے، عثمان و علی دا ذکر ہوئے، حضرت سلیمان فارسی دا ذکر ہوئے، چاہے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ آپ دا ذکر ہوئے، سونیا اگر بغض رکھے ساڑ جائے تے سمجھ لے نبی نال پیار کرنے والا نہیں، حضور نال بغض رکھنے والا ہے۔ جڑا نبی نال پیار کرنے والا ہوئے گا، قسم خدا دی کر کے آنا پالو، نبی دی ہر یار نال پیار کرنے والا ہوئے گا، ہر یار دا احترام کرنے والا۔ توجہ ہے ذرا ذوق نال بولو سبحان اللہ۔ اور اگے چل کے میں ایک بنیاد بنائی ہے جناب، انہوں نے ایک بنیادی طور سے ایک مثال دیتی ہے، نبی علیہ السلام دا فرمان سنایا ہے۔ ان میں اگے چلنا جناب انہوں نے سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ آپ دے چند مناقب عظمت و شان اور آپ دی عظمت دے اندر ایک حدیث پاک سناواں گا، ایک دو اعتراضات دے جواب دیاں گا تے گل اپنی مک جانی ہے۔ ذرا پیار نال بولو سبحان اللہ۔ اللہ رب العالمین جل مجدہ الکریم فرماتا ہے ثم انزل اللہ سکینتہ علی رسولہ وعلی المؤمنین وانزل جنودا لم تروها وعذب الذین کفروا وذلک جزاء الکافرین۔ ذرا ذوق نال بولو نا سبحان اللہ۔ سجنہ ادھر ویکھنا، سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار نے کلمہ کدوں پڑھیا ہے؟ سمجھ لو پہلے آپ نے کلمہ کدوں پڑھیا، اسلام کدوں قبول کیتا ہے؟ جناب انہاں دے ذہن دے اندر شاید ہوئے عمرۃ القضاء سن 6 ہجری نو رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم عمرہ شریف دی نیت دے نال مدینہ شریف تے روانہ ہوئے۔ مکہ شریف دے کچھ قریب ہی پہنچے سن حدیبیہ دے مقام تے۔ مکہ تو مدینہ دے درمیان ایک مقام آندا ہے جس نوں آندے نے حدیبیہ، اس مقام تے پہنچے، کافراں نے ٹھالے، انہاں نے کہا اساں تانوں عمرہ کرن واسطے اگے نہیں آن دینا۔ خیر پھر بعد صلح ہوئی، حضور پاک سرکار واپسی تشریف لے کے آگے۔ سن 7 ہجری نو حضور پاک نے او جڑا عمرہ شریف رہ گیا سی اس عمرہ شریف نو آپ نے پھر قضا فرمایا۔ کی آخدے نے اس موقع نہ آندے نے عمرۃ القضاء، یعنی سن 7 ہجری نو حضور پاک سرکار جڑا مدینہ شریف تو مکہ شریف پر روانہ ہوئے عمرہ کرنے واسطے، سن 6 ہجری نو عمرہ نہ ہو سکیا، واپسی تشریف لے آئے، احرام بندے آیا سی، عمرہ قضا ہو گیا۔ حضور پاک سرکار نے پھر اگلے سال سن 7 ہجری نو حضور پاک نے پھر سفر فرمایا اور آپ نے عمرہ فرمایا۔ اس عمرے نو آخدے نے عمرۃ القضاء، اس نو کی آخدے نے، اس نو آخدے نے عمرۃ القضاء۔ ایک کدوں ہے سن 7 ہجری نو، اور ہجری ہے جناب انہوں نے پتہ ہے تاریخ ہجری کنو آخدے؟ حضور پاک سرکار ہجرت فرمائی، اتھو پھر اگے اسلامی تاریخ دا آغاز ہویا، یعنی سن 7 ہجری دا مطلب یہ ہے بھی حضور پاک مکہ چھوڑ کے مدینہ تشریف لے آئے تو 7 سال ہو چکے سن، انہوں آدھے نے سن 7 ہجری۔ یعنی بات سمجھ آئیے یہ نہیں ہے، ذرا ذوق نال بولو سبحان اللہ۔ سجنہ ادھر ویکھنا، عمرۃ القضاء دے موقع دے، عمرۃ القضاء دے موقع دے تے میرا مدینے دا تاجدار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم البدایہ والنہایہ دی روایت دے مطابق حضرت امیر معاویہ فرماندے نے، حضرت امیر معاویہ فرماندے نے جدوں مدینے دا تاجدار عمرۃ القضاء واسطے سن 7 ہجری نو تشریف لے آیا ہے، ادوں میرے دل دے اندر اسلام اتر گیا سی، میں اندروں اندر اسلام قبول کر لیا سی، مگر اسلام دا اظہار نہیں کیتا، اسلام دا اظہار نہیں کیتا۔ اسلام دا اظہار کدوں ہویا ہے؟ سن 7 ہجری نو عمرۃ القضاء، سن 8 ہجری نو مکہ فتح ہویا ہے۔ جناب انہاں دے ذہن دے اندر پتہ نہیں نقشہ ہے یا نہیں، حضور پاک سرکار پیدا ہوئے مکے یا مدینے؟ مکے شریف دے اندر آپ پیدا ہوئے، مگر ظالمہ نے آپ رہن نہ دیتا، آپ نے مکہ چھوڑیا، مکہ شریف چھوڑیا، اتھے کنہ عرصہ گزاریا، 40 سال مڑ 13 سال 53 سال دا عرصہ آپ نے مکے دے اندر گزاریا۔ پھر ہجرت فرما کے آپ مدینے دے اندر تشریف لے آئے نے، ہجرت فرما کے مدینے دے اندر تشریف لے آئے، مدینے شریف دے اندر آیا نو 8 سال گزر گئے سن،
8 سال گزر گئے، رب العالمین نے مکہ فتح فرما چھوڑیا۔ مکہ فتح ہویا سن 8 ہجری نو۔ سونیا ادھر ویکھ، آپ نے جڑا اسلام قبول کیتا ہے سن 7 ہجری عمرۃ القضاء دے موقع دے تے قبول کیتا ہے۔ اظہار کدوں کیتا ہے؟ جدوں میرا نبی مکہ فتح فرمایا ہے سن 8 ہجری نو، میری گل سمجھ رہے ہو نا، سن 8 ہجری نو آپ نے اپنے اسلام دا اظہار فرمایا ہے کہ میں مسلمان ہاں، اپنے اسلام دا اظہار فرمایا کہ میں کلمہ پڑھیا ہے۔ سونیا ادھر ویکھ، ادھر ویکھ، آپ سرکار غزوے تے بڑے ہوئے نے، غزوے تے بڑے ہوئے نے۔ فتح مکہ تو بعد 2 بڑے غزوے، غزوہ طائف، غزوہ حنین، انہاں 2 جنگاں دے اندر حضرت امیر معاویہ میرے نبی دے نال شانہ بشانہ ہو کے لڑنے رہے، شانہ بشانہ ہو کے کافراں نال جہاد کیتا ہے، کافراں نال لڑائی کیتی ہے۔ غزوہ طائف، غزوہ حنین، سونیا ادھر ویکھ، غزوہ حنین قبیلہ بنو حوازم، بس ایک لفظ یاد رکھو، قبیلہ بنو حوازم دے نال ہویا ہے۔ جڑی میں گل کرنا چاہتا سا، اے جڑی میں آیت پڑھی ہے، ان دے وچوں حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ کی عظمت و شان دا نقطہ کٹنا سی، ان دے واسطے بنیاد بنانی بڑی ضروری سی، اے بنیاد بن گئی۔ سونیا ادھر ویکھ، فتح مکہ دے موقع تے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اپنے اسلام دا اظہار فرمایا ہے۔ اس تو بعد غزوہ حنین ہویا ہے، حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اس غزوے دے اندر شریک ہوئے نے، نبی علیہ الصلوۃ والسلام دے نال رل کے کافراں نال جہاد کیتا ہے۔ سجنا ادھر ویکھ، جدوں غزوہ حنین ہویا ہے، غزوہ حنین قبیلہ بنو حوازم والیاں دے نال او بڑے تیر انداز سن، بڑے تیر انداز سن۔ وہ جدوں ابتدا جنگ شروع ہوئی ہے، مسلماناں دا کافی نقصان ہویا ہے، کافی نقصان ہویا۔ بعد جدوں رب العالمین نے اپنی مدد اتاری ہے، یہ تے ایک چھوٹی جی گل کر جاواں، ہویا کیا سی؟ وہ جدوں حنین دی جنگ لگن لگی ہے، صحابہ اکرام دے ذہن دے اندر خیال پیدا ہویا، اپنے ذہن دے اندر رب العالمین اسے گل قرآن مجید دے اندر بیان فرماندا ہے۔ خیال کیا پیدا ہویا؟ اساں میدان بدر دے اندر 313 سا، اساں 1000 دی پرواہ نہیں کیتی، 1000 نو اگے لا لیا سی، رب العالمین نے فتح نصیب فرمائی سی۔ اساں ہن زیادہ واں، کافر تھوڑے نے، اساں زیادہ واں، کافر تھوڑے نے۔ اج تے جھٹ پٹ دے اندر کافراں نو جناب والا تہس نہس کر دیاں گے، جھٹ پٹ دے اندر انہاں نو مغلوب کر دیاں گے، جھٹ پٹ دے اندر جنگ فتح ہو جاوے گی۔ وہ سجنا رب العالمین فرماندا ہے، ہویا کیا؟ اذ اعجبتکم کثرتکم، وہ جدوں تہاڈے دل دے اندر کثرت دا خیال آیا، ایویں ماڑا جے رب دی طرفوں توجہ ہٹی ہے، رب دی طرفوں دھیان ہٹیا ہے کہ اج ساڈے کول کثرت ہے، اج ساڈے کول تعداد بڑی زیادہ ہے، اج ساڈے کول اسلحہ بڑا زیادہ ہے۔ یہ جدوں خیال آیا، یکدم جنگ دا پاسا پلٹ گیا ہے، قدم اکھڑ گئے، قدم ڈگمگا گئے۔ بظاہر کافر جنگ دے اندر فتح یاب ہوندے نظر آئے، بظاہر جنگ دے اندر کافر فتح یاب ہوندے اور جتدے نظر پیوندے نے۔ وہ یارا ادھر ویکھ، اس وقت رب العالمین جل مجدہ الکریم دے حبیب نے اپنے یاراں نو بلایا، فرمایا میرے یارو وہ کیڑی گل سوچ بیٹھے ہو؟ اج تواڈے دماغ دے اندر کی خیال آ گیا ہے؟ حضور نے بلانا سی۔ وہ جدوں نبی علیہ الصلوۃ والسلام نے انہاں نو یاد کرایا ہے، میرے یارو جیڑا بھی میدان لگیا ہے اساں کثرت نال نہیں جیتے، رب دی امداد نال جیتے ہاں۔ ادھر ہی توجہ رکھو، ادھر ہی دھیان رکھو، ادھر ہی اپنی توجہ، ادھر ہی اپنا دھیان رکھو۔ صحابہ اکرام سن، صحابہ اکرام سن، انہوں نے فوراً اپنی اصلاح کی تھی ہے۔ رب العالمین فرماتا ہے ثم انزل اللہ سکینتہ علی رسولہ وعلی المؤمنین۔ رب العالمین اس جنگ دی خوبی بیان فرماتا ہے، وہ جڑے جنگ دے اندر شریک ہوئے نے، جڑے غزوہ کرن والے سن، وہ جڑے جہاد کرن والے سن، غزوہ حنین دے اندر جڑے شریک ہون والے سن، رب العالمین انہاں دے اوتے انعام جڑا نازل فرمایا، انہاں نو جڑی خوبی نصیب فرمائی، جڑا انہاں نو تاج نصیب فرمایا، وہ کیڑا ہے؟ فرمایا اساں سکون، قرار،
آدھے یار تے بھی اتاریا، آدھے یار دے یاراں تے بھی اتاریا، علی رسول ہی اپنے رسول تے بھی اتاریا، وعلی المؤمنین اور جنہیں نبی علیہ السلام نہ رل کے جہاد کر رہے سن، اوکھی جنگ سی، بڑی مشکل جنگ سی، فرمایا اسا اونا دے دلاؤں تے بھی سکون نازل فرمایا، سکون دا تاج نصیب فرمایا، فرمایا جنہیں بھی شریک ہوئے نے انہاں نو انعام کیا ملیا ہے، اسا انہاں نو سکون دی دولت نصیب فرمائیے، قرار والا انعام نصیب فرمایا۔ امیر معاویہ اسے جنگ دے اندر شریک سی، پتہ لگیا جڑا انعام دوجیاں تے نازل ہویا ہے رب العالمین نے امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نو ہی نصیب فرمایا چھوڑیا ہے۔ تو جو ہے سجنا ذرا ذوق نال بولو نا سبحان اللہ۔ آج سجنا ہن میں تیرے سامنے نبی علیہ السلام دا فرمان پڑھنا وا، جس فرمان دے اندر ہے بھی بخاری دی روایت حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ، آپ دی عظمت و شان بھی سمجھ آ جاوے گی، آپ دا مقام بھی سمجھ آ جاوے گا۔ سجنا ادھر ویکھ میرے آقا نامدار مدنی تاجدار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم، بخاری شریف دی روایت ہے، ایک وارا نہیں بلکہ کئی وارا بخاری دے اندر آ گئی ہے۔ ایک صحابن پاک نے جنہ دنا ہے حضرت ام حرام بنت ملحان، حضرت ام حرام بنت ملحان، اقبال صاحب ذرا اٹھو، حضرت ام حرام بنت ملحان میم لام حا الف نون، حضرت ام حرام بنت ملحان رضی اللہ تعالی عنہ میرے نبی علیہ السلام دی صحابن پاک نے، صحابن پاک میرے نبی علیہ السلام دی حضور پاک سرکار انہاں دے گھر دے اندر کدے کدے تشریف لے کے جاندے سن، آرام فرمانا ہے، سکون کرنا ہے، جٹ نیند فرمانی ہے، انہاں دے گھر دے اندر تشریف لے جاندے سن۔ ایڈی عظمتاں تے شاناں والی بی بی سی۔ و سجنا اے کون ہے؟ اے حضور پاک دی رضائی خالہ ہیں، بعض محدثین نے لکھیا ہے حضور پاک دی رشتہ دار اے رضائی خالہ سی، تے بعض فرماندے نے نا اے حضور دی رشتہ دار نہیں سی۔ پھر اعتراض پیدا ہوندا ہے اگر حضور دے رشتہ دار نہیں سی، حضور پاک انہاں دے گھر دے اندر تشریف لے جاندے سن، حالانکہ نبی علیہ السلام نے فرمایا لا یخلون احدکم بالاجنبیہ، فرمایا کسی اجنبی عورت دے نال خلوت نہ کریا جے، تنہائی دے اندر اکٹھے نہ ہویا جے۔ حضور پاک سرکار تے انہاں دے گھر دے اندر تشریف لے کے جاندے سن، کئی بار انج ہوندا سی او بی بی کلی ہے، حضور انہاں دے گھر تشریف لے گئے، اگر رشتہ دار نہیں ہے پھر یہ کیویں جائز بنے گا؟ محدثین کرام نے الخصائص الکبریٰ دے اندر حافظ جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ، آپ نے حافظ ابن حجر نے فتح الباری دے اندر لکھیا ہے، فرمایا اے جڑا حکم آیا ہے کہ خبردار کسی اجنبی عورت دے نال تنہائی نہ کریا جے، یہ کیوں ہے تاکہ فتنے دے اندر مبتلا نہ ہو جاؤ، شیطان وسوسہ نہ پا دے۔ تے رب العالمین نے آدھے یار دا دل ہی اجدا بنایا ہے، کسی شیطان دا خیال آ ہی نہیں سکدا، کسی فتنے دے اندر میرا نبی مبتلا نہیں ہو سکدا۔ ادھر ویکھنا سجنا، ایتھوں تے فرق ہوندا ہے امتی دا اور نبیاں دا، غور نال سمجھا جے۔ تساں اپنی حالت نو سوچو، میں اپنی حالت نو سوچنا وا، تنہائی ہوے عورت ہوے خیال تے آ جاوے گا، بندہ اپنے آپ نو برائی تو بچا لے، اے ہور گل ہے، پر خیال تے آ ہی جاندا ہے۔ ایڈا کوئی صوفی بنن دی کوشش نہ کرے، خیال تے آ ہی جاندا ہے، پر مدینے دا تاجدار جدوں رب العالمین نے آپ نو معصوم بنایا ہے، گناہ ہونا تے کجا آپ دے دماغ دے اندر گناہ دا خیال بھی نہیں آ سکتا۔ اے روایت بڑے پیار والی ہے، ذرا توجہ نال ذوق نال سنے جاؤ، اونچی آواز نال بولو نا سبحان اللہ۔ سجنا ادھر ویکھنا، حضرت ام حرام بنت ملحان رضی اللہ تعالی عنہ آپ فرماندیاں نے حضور پاک سرکار مدینے دے تاجدار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم، آپ سرکار آپ تشریف لے کے گئے حضرت ام حرام دے گھر دے اندر، فرماندے نے حضور پاک لیٹ گئے، میں گھر دے اندر کلی سا، حضور پاک
लेट गए, यकदम उठे ने, मुस्कुराई जा रहे ने, मुस्कुराई जा रहे ने। मैं अर्ज की थी लजपाला मुस्कुरा क्यों रहे जे, मुस्कुराने की वजह क्या है, मुस्कुरा क्यों रहे हो, हंस क्यों रहे हो? मेरे नबी ने फरमाया इधर वे, मेरे नबी दी निगाह किड्डी लम्मी है। फरमाया मैं तेरी झुग्गी दे अंदर, मैं तेरी कुटिया दे अंदर, मैं तेरी झोंपड़ी दे अंदर बैठा होया वा, पर मैं मुहम्मद दी निगाह बड़ा वसी वेखदी है। फरमाया मैं सुता पिया सा और नबी सौंदा है, पर याद रख लो तनाम ऐनैया वला यनाम कल्बी। मेरे नबी ने फरमाया मेरी अखां ते सौंदियां ने, मेरा दिल नहीं सौंदा। तां करके दरवेश जो तू मैं ख्वाब दे अंदर वेख रहा, झूठा भी हो सकता है, सच्चा भी हो सकता है, पर नबी जो वेखे ओ वही खुदा है, ओ वही खुदा है। वही दा ताल्लुक दिल नाल होंदा है। ते नबी सौ भी जावे, मेरे नबी दी अखां सौंदियां ने, दिल नहीं सौंदा। हजूर पाक फरमांदे ने मैं वेख्या है मेरी उम्मत दे कई अफराद मेरे सामने आए ने, जिन्हां नूं वेख के मेरा नबी पे मुस्कुरांदा है, जिन्हां दे काम नूं वेख के, जिन्हां दे किरदार नूं वेख के मेरा नबी पे मुस्कुरांदा है। गल्लां सुनिया जे हजूर पाक सरकार फरमाउंदे ने मैं वेख्या है मेरे सामने मेरे उम्मतियां नूं पेश किया गया है। ओ बहरी बेड़ियां ते सवार ने, बहरी बेड़ियां ते सवार ने, काफरा नाल जिहाद करने वास्ते जा रहे ने। मैं मुहम्मद उन्हां वल वेख्या, इंज लगदा है वो जिवें बादशाह तख्तां दे उत्ते बैठे होंदे ने। मैं उन्हां वल वेख के मुस्कुरा रहा वां। मैं मुहम्मद नूं बड़े सोहने लग रहे ने, मैं मुहम्मद नूं बड़े भले लग रहे ने। मेरे दिल दे अंदर उन्हां नाल बड़ा प्यार पैदा होंदा है। वो जिंदे नाल बंदे नूं मुहब्बत होवे, बंदा उनदे वल वेखे ते हसदा है, मुस्कुरांदा है। वो जिंदे नाल नफरत होवे, निगाह पै जावे, बंदा गुस्से विच आ जांदा है, बंदा जज्बात विच आ जांदा है, मत्थे उत्ते वट पा लैंदा है। फरमाया मैं उन्हां वल वेख के मुस्कुराई जा रहा, उन्हां वल वेख के हसी जा रहा वां। वो बहरी बेड़ियां दे उत्ते सवार हो के समुद्री जिहाद करने वास्ते काफरां दे नाल रवां दवां ने। मैं मुहम्मद नूं बड़े सोहने लग रहे ने, मैं वेख के मुस्कुरा रहा वां। किड्डे सोहने पे लगदे ने, इंज लगदा है जिवें तख्तां उत्ते बादशाह बैठे होंदे ने। ये जदों गल होई है हजरत उम्मे हराम बिनते मिल्हान ये बीवी पाक करदियां ने लजपाला, फिर ते ओ लश्कर बड़ा इज्जत वाला है, ओ बड़ा अजमत वाला है। दुआ करो रब्बुल आलमीन मैनू उन्हां दे अंदर दाखिल फरमा देवे, रब्बुल आलमीन मैनू उन्हां दे अंदर शरीक फरमा लवे। मेरे नबी ने दुआ फरमाई है, हजूर दुआ फरमा के फिर लेट गए, फिर उठे ने, फिर मुस्कुरा रहे ने। हजरत उम्मे हराम अर्ज कर दिया ने लजपाला हुण क्यों मुस्कुरा रहे हो? फरमाया मैं एक होर लश्कर वेख्या है, वो भी बड़ी शान नाल जांदा है पिया काफरां नाल जिहाद करन वास्ते। मैं मुहम्मद उहदे वल वेख के हसी जा रहा वां। बीबी पाक ने जदों वेख्या वो लश्कर बड़ा इज्जत वाला है, जिंदे वाला हजूर वेख के मैं मुस्कुरांदे ने। अर्ज कीती सोनिया मेरे वास्ते दुआ करो रब्बुल आलमीन मैनू इन्हां विच शरीक फरमा लवे। मेरे नबी दा इख्तियार वेख्या जे? फरमाया नहीं मैं तेरा नाम पिछले लश्कर दे अंदर लखवा छड़िया है। हाय हाय मैं तेरा नाम, मेरे नबी ने नहीं फरमाया किवें दी गल्लां भी करनी है, पता नहीं जीना है, पता नहीं दुनिया तू जाना है, तू पता नहीं हयात होवेगी भी या नहीं होवेगी, मैं किवें तेरे विच शरीक कर लवा। पर मेरे नबी ने फरमाया ओ बीबी ए उम्मे हराम बिनते मिल्हान, फरमाया मैं तेरा नाम रब दी बारगाह दे अंदर पहले लश्कर विच लिखवा छड़िया है, ए दूसरे विच नहीं। वो सजना जेड़ा लश्कर पै जांदा है समुद्री जिहाद करने वास्ते बेड़ियां उत्ते बैठे हुए ने, मेरा नबी फरमाउंदा है इंज लगदा है ये जिवें बादशाह तख्तां उत्ते बैठे होंदे ने। ये कौन है, ये कौन केड़ा लश्कर है? मेरा नबी फरमांदा है पिया मैं वेखना वा पिया सिपा सलार केड़ा है, मैं वेखना वा पिया फौजी केड़े ने, वेख के मुस्कुराना वा पिया, वेख के मुस्कुराना वा पिया। वो केड़ा लश्कर है? वो सोनिया दुनिया जानदी है सब नालों पहला जिहाद बाहरी जिहाद, समुद्री जिहाद, बेड़ियां दे अंदर सफर करके काफरां नाल जिहाद करना, काफरां दे कोलों इलाके खोना, फतह करना, ये सारे नालों पहला सेरा अमीर मुआविया दे सिर ते गया है। सारे नालों पहला
والا بحری جہاد کرنے والا وہ بیڑے بنا کے سمندرہ دے اندر سفر کر کے کافرانہ جہاد کرنے والا وہ کون ہے؟ وہ امیر معاویہ ہے۔ وہ قسم خدا دی کر کے آنا وا اج دا کوئی کتا حضرت امیر معاویہ دے بارے ناراض ہوئے آکھے میں نہیں مندا بکواساں کرے زبان کھولے امیر معاویہ دی شان نو کیڑا فرق پہ جانا ہے؟ امیر معاویہ دی ذات یہ ہے جنہیں وال ویکھ کے میرا نبی خوش پہ ہوتا ہے، جنہوں ویکھ کے نبی خوش ہوئے دنیا ناراض بھی ہو جاوے کیڑی پرواہ نہیں ہے۔ توجہ ہے سجنا ذرا ذوق نال بولو نا سبحان اللہ۔ سجنا یہ روایت بھی عام کو چھوٹی موٹی کتاب دی نہیں، بخاری دی روایت ہے۔ حضور فرماندے نے میں ویکھنا وا پیا لشکر پہ جاندا ہے، میں ویکھ رہا ہاں ہس رہا ہاں کڈی عزت والے نے کڈی عظمت والے نے۔ حضور انہاں ول ویکھ کے مسکراندے نے۔ ہن اگر کوئی بندہ انہاں نال غصہ رکھے وٹ رکھے تے انہاں دی شان نو کیڑا فرق پہ جانا ہے؟ ایک بار میں خطاب کر رہا سا سوال آیا آندا میں امیر معاویہ نو نہیں مندا، میں کہا نہ من تیری نجات دا معاملہ ہے، ہاں اپنا ہی بیڑا غرق کرے گا اپنا ایمان برباد کرے گا، میں کہنا تینوں دھکے نال مروا لینا نہ من۔ آندا میں نہیں مندا، میں کہا کیوں نہیں مننا ہے؟ آندا ہے اونے علی نال جنگ کی تھی ہے، اونے علی نال جنگ کی تھی ہے، میں گل کر لگیا ہاں اونے علی نال جنگ کی تھی ہے، میں کہا یاد رکھ جڑا علی نال جنگ کرے آندا بے ایمان ہے، میں کہا جڑا نبی نال جنگ کرے او کون ہے؟ او جڑا نبی نال جنگ کرے ہو کون ہے؟ اگو چپ کر گیا۔ میں کہا یاد رکھ جدو جنگ بدر ہوئی ہے حضرت مولا مشکل کشادہ بھرا حضرت عقیل اور جنہ دا بیٹے حضرت امام مسلم کوفے دے اندر شہید ہوئے سن۔ حضرت امام مسلم حضرت عقیل دے بیٹے حضرت امام مسلم وہ جڑے حضرت امام علی مقام دے سفیر بن کے گئے کوفے دے اندر، انہاں دے والد گرامی حضرت عقیل ایک کافران دی طرفوں میرے نبی نال لڑن واسطے آئے سن، کافران دی طرفوں میرے نبی نال لڑن واسطے آئے سن۔ دس انہاں دے بارے زبان کھولے گا اعتراض کرے گا؟ کیوں میں تو زبان نہیں کھولدا؟ میں کیا کیوں نہیں کھولنا ہے؟ انہیں آکھا لڑن واسطے ضرور آئے سن، لڑن واسطے ضرور آئے سن پر بعدو نبی نال صلح ہو گئی زی۔ میں امیر معاویہ لڑے ضرور نے پر بعدو مولا حسن نے صلح فرما لئیے۔ توجہ نہیں فرمائی نے، ادھر نبی صلح پہ کرتا ہے ادھر حضرت امام حسن پاک، توجہ ہے ادھر ذوق نال بولو نا سبحان اللہ۔ سجنا ادھر ویکھ قرآن مجید ہے، رب العالمین جل مجدہ الکریم دا قرآن ہے، یاد رکھ لو۔ ادھر ویکھ نبی ایک نبوت دی ذات ہے، ایک صحابی دی ذات ہے، ایک مجتہد دی ذات ہے۔ اگر اعتراض مجتہد تے ہوئے گا آسان دلیل بطور صحابی نو پیش کران گے، اگر اعتراض صحابی تے ہوئے گا اسا نبوت نو پیش کران گے۔ صحابی تے اعتراض ہویا حق تے کون باطل تے کون؟ امیر معاویہ نے جنگاں کی تھیاں، امیر معاویہ نے جنگاں کی تھیاں، حضرت مولا مشکل کشا دے نال دس حق تے کون باطل تے کون؟ حق تے کون باطل تے کون؟ میں کہ حضرت موسیٰ علیہ السلام آپ دی لڑائی بھی حضرت ہارون دے نال ہوئی ہے، دس حق تے کون باطل تے کون؟ آخدا میں تے کسی نے بھی باطل تے نہیں آخدا، میں کہ کیوں؟ آخدا نبی نے، میں کہ میں بھی کسی نے باطل تے نہیں آخدا، کیوں تو میں صحابی نے میں کسی نے باطل تے نہیں آخدا کیونکہ دو میں ادھر ویکھنا میں تھوڑا جا نقشہ پیش کر لواں۔ حضرت ہارون علیہ السلام آپ سرکار نو حضرت موسیٰ علیہ السلام نے پیچھے ٹھلیا، گل ویکھو جڑدی کیویں، گل جڑدی ویکھیا جے کیویں۔ آپ سرکار نو حضرت موسیٰ علیہ السلام نے پیچھے منتخب فرمایا قوم دا دھیان کرنا ہے، انہاں دی دیکھ بھال کرنی ہے۔ میں چلیا وا کوہ طور تے تورات شریف لبن واسطے، پچھو ہویا کیا قوم کوڑی سی، وچھے دی پوجا شروع کر دیتی، کٹا کھلوتا ٹھیک ہے، بچہ کھلوتا ٹھیک ہے، کیونکہ عمران خان صاحب فرماتے نے کٹا وچھے کوئی شے ہے۔
ہاں کٹا آکھ لو تاں ٹھیک ہے، وچھا ہے ویسے وچھا سی، کٹا آکھ لو پھر بھی ٹھیک ہے، کوئی مسئلہ نہیں۔ ہاں سونیا وچھے دی انہوں نے پوجا شروع کی تھی، بچے دی پوجا شروع کی تھی۔ حضرت موسیٰ علیہ السلام رب دا قرآن فرماندا ہے، اے 16واں سپارہ ہے، 16ویں سپارے دے اندر مولا تعالیٰ دا قرآن گل ویکھے جڑدی ویکھی کیویں ہے، ادھر ویکھنا توجہ۔ حضرت موسیٰ علیہ السلام آپ سرکار جدوں تشریف لے آئے، آپ نے ویکھیا قوم وچھے دی پوجا پہ کر دی ہے، اندر دی خیرت نے گوارا نہ کی تھا، آپ دے ذہن دے اندر فٹ خیال گیا ہے، غلط فہمی سی، فٹ خیال گیا اے میرے بھرانے میرے بھرانے پچھو نیابت دا، پچھو رکھوالی دا، حق خلافت دا حق پورا ادا نہیں کیتا۔ جلدی نال آپ دے کول جڑیاں تختیاں سن آپ نے جلدی نال پرا رکھیاں، جلدی نال حضرت موسیٰ علیہ السلام نے رب دا قرآن فرماندا ہے، حضرت ہارون علیہ السلام دی داڑھی تو پھڑیا، سونے ادھر ویکھ، اور آپ دے سر دے والا تو پھڑیا تے کھچیا، غصے دے نال کھچیا۔ اے جے کوئی عالم ہوئے، حق دا عالم ہوئے، جڑا ان دی داڑھی پٹے بے ایمان ہو جاوے گا، تے جڑا نبی دی داڑھی پٹے کی آکھو گے؟ فتوہ نہیں، کیوں؟ اگو نبی ہے، ساڑھے فتوے ادھر نہیں جا سکتے، تے جلیا ادھر بھی صحابی ہے، ساڑھے فتوے ادھر بھی نہیں جا سکتے۔ سمجھے آجے حضرت ہارون علیہ السلام نے جنہی گال کی تھی، عرض کی تھی سونے آندھیا نال میں نے کٹنا شروع کر دیتا ہے، میری گال تے پہلے سن لو، پھر میری گال سنتے لو، پھر اگلی گال بعد جب نہ لا تاخذ بلحیتی ولا براسی، پھر گال سنتے لو، گال سنو تے صحیح، پھر بعد مارے آجے، گال تے پہلے سن لو۔ حضرت موسیٰ علیہ السلام ایڈے غضب والے سن، جس وقت آپ نے غصہ آندہ سی نا، منہ وچوں شولے نکل دے سن، بڑے چلال آلے۔ آپ نے جنہوں سر دے والا تو داڑھی تو نہیں پھڑیا، سونیا حضرت ہارون علیہ السلام کہہ لگے ویرہ پھر میری گالتے سن لے، پھر بعد جو اسا کرے آجے ہویا کیا سی، جدو انہوں نے بچے تے پوجا شروع کر دی، اے اڑ گئے ڈٹ گئے۔ میں ہوں بڑا انہوں نے سمجھایا مگر سمجھے نا، ایک کی صورت سی انہوں لڑائی کردہ، اگے 6 لاکھ نے اگر میں لڑائی پوا دینا، کوئی 50,000 ادھر مر جانا سی، کوئی 50,000 ادھر مر جانا سی، کوئی 1.5 لاکھ 1.25 لاکھ دا کباڑا ہو جانا سی، تساں واپس آ کے آخنا سی چنگا ویسے ڈاڈا خیال رکھیا ہی، میں گیا 6 لاکھ دے وچوں 4.5 لاکھ پچھو بچے نے کیڑے کھاتے لائی نہیں، کم از کم میرا انتظار تے کر لیندا۔ او بھائی جان گل تے سنو، میں تے تہاڈا انتظار کردا رہیا ہاں، میں تے تہاڈا انتظار کردا رہیا ہاں کہ سونےو میرا بھرا آوے گا تے پھر اگلی گل سوچاں گے، اگر میں لڑائی شروع کر دینا تے بندے قتل ہو جانے سن تے پھر بھی تساں میرے تے اعتراض کرنا سی کہ تو پچھو بندے مروا چھڈے نہیں۔ وہ سونے اسی طریقے نال حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ کہندے نے اے مولا مشکل کشا، عجیب بات ہے اگر جے تساں حضرت عثمان غنی نو شہید نہیں کیتا نہ ہی کروایا ہے تے جڑے قاتل ہیں او تہاڈے نال کون ہے؟ حضرت مولا مشکل کشا کہندے سن گل ہے کہ میں لڑائی کیویں کردا، حضرت عثمان غنی تے روکدے رہے، خبردار تلوار نہیں اٹھانی، خبردار تلوار نہیں اٹھانی، خبردار تلوار نہیں اٹھانی، میں مجبور سا، میں تلوار نہیں اٹھائی۔ وہ سونے آئے دروے جے غلط فہمی اللہ دے نبی نو لگ سکتی ہے تے نبی دے صحابی نو نہیں لگ سکتی، اگر ادھر غلط فہمی ہو جائے اسا زبان نہیں کھول سکتے، اگر صحابی دے کولو غلط فہمی ہو جائے اسا زبان نہیں کھولنا، اسا پھر بھی انہاں دی عزت کرنی ہے، احترام کرنا ہے تے انہاں نال پیار۔ توجہ نہیں فرمائی نے، ذرا ذوق نال بولو نا سبحان اللہ۔ ہاں سونیا میں ایک مثال دینا وا، مثال دے نال امید ہے گل سمجھ آ جاوے گی۔ حکیم ہوئے دوائی دے وے پر اندے کول سند نہیں ہے، حکومت والوں سرکار والوں سند نہیں آئی، حکومت والوں سند نہیں آئی، سونیا ادھر ویکھ دوائی دے وے مریض بھاویں بچ بھی جاوے، اگلے نو پتہ لگ جاوے تے پرچہ ہو جاوے گا، اگلے نو پتہ لگ جاوے تے پرچہ ہو جاوے گا، ہے یا نہیں؟ اگلے نو پتہ لگ جاوے تے پرچہ ہو جاوے گا، اگر سونے توجہ پتہ لگ جاوے تے پرچہ ہو جاوے گا جی۔ اگر سند یافتہ حکیم ہوئے، سند یافتہ حکیم ہے، بندہ بھاویں مر بھی جاوے پرچہ نہیں ہوندا، کیوں؟ انہوں سرکار نے سند دیتی ہے، انہوں سرکار نے سند دیتی ہے،
سجنا ادھر ویکھ ہووے سند یافتہ حکیم اوے او سند یافتہ حکیم ہووے بندہ مر جاوے پرچا نہیں ہوندا اوے جے صحابی کول غلطی ہو بھی جاوے رب دی بارگاہ دے اندر پرچا نہیں ہونا کیونکہ سند مدینے دے تاجدار نے صحابیت دی نصیب فرما چھوڑی ہے سمجھ نہیں لگی نے ذرا ذوق نال بولو نا سبحان اللہ تے مولا علی دے کول پوچھ لینے ہیں علی سونیا اے جڑی جنگ ہوئی سی تہاڈے نال تہاڈا کی خیال ہے آپ نے فرمایا وکان بدء امرنا نلتقینا اے میں جڑی عبارت پڑھن لگیا ہاں میں پہلے شیعہ دی کتاب وچ عبارت پڑھاں گا پھر سنیاں دی کتاب وچ پڑھاں گا شیعہ دی کتاب نہج البلاغہ قرآن دا درجہ رکھ دی ہے آخدے نے قرآن تے غلط ہو سکتا ہے پر نہج البلاغہ غلط نہیں ہو سکتی نہج البلاغہ دے اندر لکھیا ہے مولا مشکل کشا دے کول پوچھا گیا لجپالا اے جڑی امیر معاویہ دے نال تہاڈی جنگ ہو رہی تہاڈا کی خیال ہے آپ نے فرمایا وکان بدء امرنا نلتقینا والقوم من اہل الشام والظاہر ان ربنا واحد ونبینا واحد ودعوتنا فی الاسلام واحدہ ولا نستزیدهم فی الایمان باللہ والتصدیق برسولہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ولا یستزیدوننا الامر واحد الا مختلفنا فیہ بدم عثمان ونحن منہ براء توجہ ہے ذرا ذوق نال بولو نا سبحان اللہ عبارت دا ترجمہ سنیا جے ہوئے مولا علی نو منن والا آکھے میں امیر معاویہ نو نہیں مندا کیوں امیر معاویہ مولا علی نال لڑ کے معاذ اللہ بے ایمان ہو گیا تھے علی کیا پہ فرماندا ہے علی پاک فرماندے نے وکان بدء امرنا نلتقینا فرمایا ساڈی اہل شام دے نال جنگ چھڑ گئی ہے لڑائی چھڑ گئی ہے حضور ایمان کفر دا اختلاف ہے وہ کافر ہو گئے نے یا تانوں کافر سمجھدے نے فرمایا نا او سانوں کافر سمجھدے نے نا اساں انہاں نوں کافر سمجھنے ہاں اخواننا بغاؤ علینا وہ ساڈے پھرانے وہ ساڈے پھرانے بغاؤ علینا ساڈے خلاف اٹھ کھلوتے نے انہاں نوں کافر نہ سمجھا جے فرمایا والظاہر ان ربنا واحد آپ نے فرمایا گواہیاں امیر معاویہ دے ایمان دیا مولا علی پہ دیندا ہے فرمایا والظاہر ان ربنا واحد آپ نے فرمایا ان ربنا واحد ساڈا اللہ بھی ایک ہے و نبینا واحد ساڈا نبی بھی ایک ہے و دعوتنا فی الاسلام واحد ہاں فرمایا او بھی دین وال بلاندے نے اساں بھی دین وال بلانے ہاں او بھی اسلام وال بلاندے نے اساں بھی اسلام وال بلانے ہاں او بھی نیکی وال بلاندے نے او بھی نیکی دی دعوت دیندے نے اساں بھی نیکی دی دعوت دینے ہاں فرمایا ولا نستزیدهم فی الایمان باللہ والتصدیق برسولہ فرمایا میں علی نہیں آخدا اسا ایمان دے اندر اونا نالو اگے ہیں اور او پیچھے نے نہیں نہ فرمایا نا میں علی یہ گل نہیں کردا او پیچھے نے میں اگے ہاں نہ ہی او اے آخدے نے کہ اسا اگے ہاں علی پیچھے آئے نا پیار تے نہ سی او جدوں امیر معاویہ رضی اللہ تعالی عنہ آپ سرکار دے نال مولا مشکل کشا دی جنگ ہو رہی سی روم دے بادشاہ نے پیغام گھلیا آندا ہے او امیر معاویہ اگر تینوں فوج دی لوڑ ہوئے مینوں دس میں گھلنا وا وہ امیر معاویہ ہے وہ اسلام والا ہے وہ دین والا ہے وہ سونیا ماڑے جے نفع دی خاطر وہ دنیا دے نفع دی خاطر وہ دنیا دے پیسے دی خاطر وہ دنیا دی عزت تے شہرت دی خاطر اور مال تے دولت دی خاطر اسلام دشمناں دے نال یاریاں لانیاں اسلام دشمناں دے نال رل جانا ایک کمینے مزاجہ دا کم ہو سکتا ہے ایک دے اہل اسلام دا کم نہیں ہو سکتا اور نبی دے غلامہ دا کم نہیں ہو سکتا نبی دے پیار والیاں دا کم نہیں ہو سکتا وہ نبی دے منن والیاں دا کم نہیں ہو سکتا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار نو روم دے بادشاہ نے آکھیا ہے اگر یہ تینوں فوج دی لوڑ ہوئے مینوں دس میں تیرے والے فوج گھلنا اپنے علی نال ہاں تو علی نال لڑائی کر لے حضرت امیر معاویہ آپ سرکار نے جو خط پڑھیا چلال چاہ گئے آپ خزب چاہ گئے آپ نے فرمایا او کتیا او ملعونہ یاد رکھ لے یہ تے دو بھراواں دے آپس دا معاملہ ہے یہ دو بھراواں دے آپس دا معاملہ ہے یہ دو بھراواں دے
واپس دا معاملہ ہے جے تو علی وال بھیڑی اکھ نال ویکھیا امیر معاویہ تیری اکھ باہر کڈ لے گا توجہ ہے سجنا ذرا ذوق نال بولو نا سبحان اللہ ہاں اے درویش مولا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ جلالے سے آ گئے آپ نے فرمایا وہ میری علی نال جنگ ہو رہی ہے یہ تے پھراواں دا معاملہ ہے تو وچ کون ہونا ہے خبردار یہ تو علی دے خلاف گل کیتی علی دے نال علی ول بھیڑی اکھ نال ویکھیا ایک اور بھی روایت آئی ہے کسی نے مکے وال حملہ کرن دا ارادہ کیتا ہے آپ نے اون دے وال خط گھلیا فرمایا میں تے علی ویراں ہائے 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 میں تے علی ویراں میں تے علی دوویں بھراواں او کتیاں پیچھے ٹر جا اساں صلح کر کے تیرے او چھکے چھڑانے نے جگ دے اندر تینوں جین جوگا نہیں چھڈاں گے او سجنا ادھر حضرت مولا مشکل کشا رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے نہ اساں اے سمجھ رہے ہیں کہ اساں ایمان دے اندر اگے ودے ہوئے ہیں نہ او سمجھدے نے کہ اساں ایمان دے اندر اگے ودے ہوئے ہیں الامر واحد ہائے ہائے الامر واحد گل ایک ہی ہے ہائے ہائے گل ایک ہی ہے اے سنیاں دی کتاب دی روایت نہیں شیعہ دی مستند کتاب نہج البلاغہ وچوں پڑھ رہا ہوں فرمایا الامر واحد گل ایک ہی ہے او گل ایک ہی ہے یہ ہوائی تو کسی دشمن نے اڑائی ہوگی کہ تم ہم میں جدائی ہوگی کہ تم ہم میں جدائی ہوگی الامر واحد فرمایا گل تے ایک ہی ہے الا مختلفنا فیہ بدمی عثمان پھر لڑائی کیوں چھڑی ہے فرمایا حضرت عثمان غنی دے قتل دا معاملہ ہے امیر معاویہ سمجھ دینے میں وچ شریک ہاں پر ونحن منہ براؤن اللہ دی قسم ہے میں شریک نہیں ہاں میں شریک نہیں ہاں تا کر کے اللہ وعدہ اولا شریک مولا دی قسم کر کے آنا وا وہ جدو جنگ صفین وہ جڑی مولا مشکل کشا آخری روایت پڑھ کے گل ختم کرن لگیا وا وہ جڑی مولا مشکل کشا اور حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے لشکریاں دے درمیان ہوئی ہے وہ جدو جنگ بند ہوئی حضرت مولا مشکل کشا دے کول پوچھا گیا سونیا جنہیں تہاڈے طرف مرے انہاں دا کی بنے گا جنہیں انہاں دے طرف مر گئے انہاں دا کی بنے گا کیونکہ وہ بھی مسلمان یہ بھی مسلمان وہ تسا بھی کلمہ پڑھ دے وہ بھی کلمہ پڑھ دے کی بنے گا حضرت مولا مشکل کشا نے فرمایا قتل آیا وقتل معاویہ پھر جنہ فرمایا پاویں ساڈے لشکر دیون پاویں امیر معاویہ دے لشکر دیون فرمایا دوویں جنت وچ جان گے میرا میرا معاملہ امیر معاویہ دا معاملہ رب دی بارگاہ وچ پیش ہوے گا فیصلہ میرے حق وچ ہونا ہے رب نے امیر معاویہ نو معاف فرما چھڑ دو ہے جنہ دی صفائیاں جنہ دی پاک دامنیاں اور جنہ دی فتح جنہ دی طہارتاں جنہ دی تقدس جنہ دی ایمانداریاں اسلام دے نال اخلاص اور محبتاں دین دے نال الفتاں انہاں دا بیان رب دا قرآن کرے نبی دا فرمان کرے مولا مشکل کشا کرے کہ انہاں دے بارے زبان کھولن والا زمانے دا کتا ہو سکتا ہے انسان نہیں ہو سکتا لہذا اگر اساں انہاں دی عظمت نو شان نو سمجھنا ہے تاریخ دیاں جھوٹیاں موٹھیاں روایتاں دے ٹال تے نہیں سمجھنا اس کنڈے تے لیا کے تولنا ہے جیرا کنڈا رب دے قرآن دا ہے میرے نبی دے فرمان اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعا اللہ تعالیٰ عمل دی توفیق نصیب فرماوے یار زندہ صحبت باقی واخر دعوا یا الحمد